إن
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم ولهن مثل الذي عليهن بالمعروف اور عورتاں واسطے بھی اسی طرح حقوق نے جس طرح انہاں دے مرداں دے اچھائی دے حقوق نے وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ اور مردان انہاں دے فضیلت حاصل ہے واللہ عزیز حکیم اور اللہ غالب حکمت والا ہے سامعین محترم اللہ سبحانہ وتعالی کی حمد و ثنا کے بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے اللہ والو جس مقام میں عظیم الشان ہو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کی بڑی محبت نال پہلے اس مقام دی پہچان فرما لینا
اے مقام عالی شان اللہ رب رحمان دی پر رحمت کتاب دا دوسرا سپارہ سورت دا نام سورت البقرہ سورت دا رکوع 28واں آیت نمبر 228 اس مقام عظیم الشان کے اندر اللہ خالق و مالک نے مردانوں اور عورتاں دونوں اس بات تو آگاہ کیتا کہ اصل دونوں دے حقوق برابر بنائے لے کیونکہ اسلام دے اندر اللہ رب رحمان دے نزدیک کسی دا حق ماریا جاندہ کسی نال ظلم ستم اور زیادتی نہیں کی جاندی پوری کائنات کے اندر عدل و انصاف کا نظام قائم کیتا تو اللہ خالق و مالک نے کیتا یہ اوہدیاں حکمتاں نے اوہدے فیصلے نے کو میری گل ہوئے نا کو کسے مولوی دی کو کسے آفیسر دی کسے نمازی حاجی دی کسے ڈاکٹر حکیم کی گل ہوئے تے چیلنج ہو سکتی پر رحمان دے فیصلے کو چیلنج کر سکتا جیڑا کرے گا رسوا ہو جائے گا ذلیل ہو جائے گا تے جیڑا چیلنج کرتا سمجھو او پکا اور سب تو بڑا اسلام دا دشمن ہے اس وقت ملک پاکستان کے اندر یہود و نصارہ چونکہ اسلامی سلطنت کدی سازش کر کے دے اندر دہشت گردی نو فروغ دیتا جاتا ہے افواج پاکستان ہوتے تے قابو پا لیں گی پھر اوہ روخ موڑے آ جاتا ہے تے پھر کابری جنو ہوا دیتی جاتی پاکستان دے ذمہ داران اگر اوہدے تے قابو پاندے لے پھر روخ موڑے آ جاتا ہے
تے کوئی تبرہ کر کے کوئی بکواس کر کے ادھر الجھا دیتا جاتا اس قوم او مسئلہ او فتنہ چونکہ یہ فتنیاں کا دور ہے اور ایک قیامت دیا نشانیاں جو نشانیاں میں ایک تو فتنہ ختم نہیں ہوتا دوسرا جنم لے لیتا ہے ہر سال ملک پاکستان کے اندر 8 مارچ نو حقوق نسواں دے نام تو ایک مارچ کیتا جاتا ہے احتجاج کیتا جاتا ہے کچھ بےہودہ لبرل سیکولرزم اور فاحشہ قسم دیا عورتاں وہ سڑکوں تے آ کے بینر اٹھا کے پوسٹر اٹھا کے احتجاج کر دیا سانو مردوں دے برابر حق دیتے جان اے ہن بھی بڑی تیاری ہو رہی ہے اور اس وقت ملک پاکستان کے اندر میڈیا تے الیکٹرانک سوشل میڈیا اوتے یہ بات زیر بحث ہے اور سب کو بڑا نشانہ علماء نو بنایا جاتا ہے چونکہ علماء ہر فتنے کے خلاف بولتے ہیں انہوں دبان کی کوشش کرتے ہیں اودا رد کرتے ہیں کتاب و سنت جو ہن جو تیاری ہو رہی ہے انہوں کا کی مطالبہ ہے یہ جی اسی جاواں گیاں تے شادی نکاح کراں گیاں نہیں جاواں گیاں تے نہیں کراں گی سانو یہ حق دیتا جا رہا اے کی پردہ ساڈے تے مسلط کر دیتا ہے ہم سے نہیں ہوتا یہ پردہ یہ حجاب اور یہ نقاب اور یہ برقع اور یہ چادر ہم سے نہیں ہوتا ہم نہیں کریں گی ہمارے شوہر کو ہم سے دور کرو ہمارا باپ ہم پہ سختی کرتا ہے ہمارا بھائی ہم کو قید کرتا ہے گھر کے اندر ہم سے کھانا نہیں بنتا اپنا کھانا خود بناؤ یہ انہوں نے مطابق سانو مردوں کے برابر حق دیتے جان ساڈا جسم تے ساڈی مرضی میرا جسم میری مرضی اور میں کیا کرتی انی یہ تو جس جسم کی تو مالک بندی پھرنی ہے دے امانت کدی رحمان کی دنیا کے اندر بڑے بڑے طاقتور بڑے بڑے بادشاہ بڑے بڑے وزیر کے مشیر وہ اپنے جسم سے حکمرانی نہیں کر سکے تیری اوقات دو ٹکے دیے تو کیویں کر سکے اس جسم سے مرضی کی چلتی ہے اللہ بھی چلتی ہے اے آپ نے عطا کی دی وہ چاہے تے واپس لے لوے انہوں کو پوچھن والا ہے اے زبان رب دیتی ہے اے آواز رب دیتی ہے یہ دے دیتا دا فخر ہے یہ دا مالک و خالق ہے جن نے دیتی ہے وہ واپس بھی نہ سکتے یہ سارا جسم ہوتی نعمت ہے ہوتی عطا ہے یہ دیتے حکمرانی بھی ہوتی ہے مرضی بھی ہوتی چلنے کی
رحمان دی مرضی چلائے گا رب انہوں جنت دا شہزادہ بنا دے گا. جنت کے اندر عظیم مقام اگر تو عورت ہے تے رب تینوں جنت دیاں نعمتاں عطا کرے گا. دنیا کے اندر واحد مذہب اسلام ہے جنہیں عورت کو مقام دیتا ہے. کسے دا ذہن اے ہے کہ عورت منحوس ہے, کسے دا ذہن اے ہے عقیدہ کہ عورت سپ دی اولاد وچوں, کسے دا عقیدہ اے ہے کہ عورت نو ٹیشو پیپر کی طرح استعمال کرو تے سٹ دیو. یہ عورت تے جوتے دی طرح ایک دوسرے مذہب کی گل دسنا پیا, پر میں صدقے جاواں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے پیغمبر اور دین اسلام کو, اور میں صدقے جاواں اور دوسرے مذہب کے اندر کو منحوس سمجھتا ہے, کوئی شیطان سمجھتا ہے, کوئی یہ تو منہ پھیرتا ہے, کوئی گندگی سمجھتا ہے, کوئی غلاظت سمجھتا ہے. واہ شاہ والیا تو کتنا قدردان ہے, تو کتنا رحیم ہے, تو کتنا کریم ہے, تو کتنی رحمت والا ہے. اسلام کے اندر اللہ نے عورت کو رحمت بنا چھڑیا. ایدے نالو بڑا کی مقام کتے عورت کے قدمہ تھلے رب جنت رکھی, کتے جنت سے جان کا ذریعہ رکھیا, کتے انہوں رحمت بنایا اور گھر کی ملکہ بنا کے فرمایا تو گھر وچ رہ, تینوں میں رحمان اینا اجر دیاں گا. ایک بندہ, ایک مومن بندہ وہ جان تیلی تے لے کے اسلامی لشکر او دے نال چل کے میدانہ چے جہاد کردا, جنہ میں انہوں لڑن دا اجر دیاں گا, تینوں گھر بیٹھے میں جہاد دا ثواب عطا کر دیا. اسلام نے عورت کو تحفظ دیتا ہے, عورت کو عزت دیتی, عورت کو مقام دیتا ہے, عورت کو پردے دی صورت اندر ایک تحفظ دیتا ہے, ڈیفنس دیتا ہے کہ کوئی بندہ غیر محرم اور کو بد اخلاق اور کو بد کردار او تینوں ہاتھ لانا تے دور دی گل ہے. اساں تینوں پردے وچ ڈاب دیتا ہے, تو اگر پردہ اپنے آپ کے کرے گی ہاتھ لانا تے دور ہے, وہ تیرے ور گندی نگاہ بھی نہیں پا سکتی. ایدے نالوں بڑا کی تحفظ ہو سکتا ہے, ایدے نالوں بڑا کی حق ہو سکتا ہے. اے جی مردہ دے برابر حق دیتے جان, اچھا مردہ دے برابر حق لینے چاہنی ہے تے پھر اٹھانا سیمنٹ دی بوری, اے مرد جا کے سارا دن مزدوری کرتا ہے, دابڑے سر سے اٹھاندا ہے, نیچیوں سیمنٹ دی بوری ایتھے رکھدا کندے آندے, او پنجویں چھویں منزل تے لے کے چڑھدا ہے. کیڑے کیڑے کام مرد نہیں کردا, آہ لینا دے وچ لگ, تھکے کھا, تینوں تھکے پین, تیری عقل ٹھکانے آوے. اصل دے اندر یہ صرف ایک لوکاں دیاں آنکھاں وچ مٹی دھوئی جاتی ہے بھائی. اصل مقصد اس نعرے دا اور اس مارچ دا اے ہے کہ ملک پاکستان کے اندر فحاشی نو عام کیتا جائے, بے حیائی نو عام کیتا جائے, تے اساں اے کام ہون دینا اور گج کے بولو ہون دینا. اوے اسی فحاشی عام نہیں ہون دیاں گے, بے پردگی عام نہیں ہون دیاں گے. تائی تے مولوی چپ دے لے, تائی تے مولوی چپ دے لے, تائی تے سینیاں چ کھٹک دے لے. اینا تے غیرت قسم دیاں عورتاں نو آئیے ذرا قرآن سن لو اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ. اللہ اس سے پارا میں اے تو شروع کرنا چاہوں گا. آوازوں
بنایا گیا اللہ اللہ اور ذرا حدیث مصطفیٰ سنو جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے آقا فرماندے نے اور دنیا جہان دا سارا مال و متا اور جنہ قیمتی ساز و سامان ہے اے مک جان والا اے ختم ہو جان والا اے فنا ہو جان والا میرے آقا فرماندے نے سب تو قیمتی تے سب تو بہترین ساز و سامان نیک عورت نو رب نے بنایا ہے مرد واسطے سب تو انسان واسطے مرد مومن واسطے سب تو نیک اور سب تو بہترین ساز و سامان اے اللہ نے نیک عورت نو بنایا نیک خاتون نو بنایا او ہور کی حق چاہیے آمینہ دے لال میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا تواڈے وچوں بہتر بندہ ہوے تواڈے وچوں چنگا بندہ ہوے تواڈے وچوں اعلیٰ بندہ ہوے تواڈے وچوں چنگا بندہ ہوے جیڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے جیڑا اپنی بیوی واسطے بہتر ہے جیڑا اپنی بیوی واسطے اچھا ہے فرمایا سب نالوں اچھا بندہ ہوے اللہ اللہ پروانے و قرآن دے و گل سن دے آج ذرا پلے بن کے لے جاؤ تے جگہ جگہ تے اپنا پیغام پہنچا دیو تاکہ آئی برن قسم دیا آنٹیاں اے فاحشہ قسم دیا عورتاں جو آج مسلمانہ دیا خواتین نو انہاں نو خراب کرنا چاہدیاں نے انہاں دے اندر بے حیائی پانا چاہدیاں نے انہاں دے اندر پردے نو ختم کرنا چاہدیاں نے اے جی ساڈے تے مسلط نہ کیتا جاوے ساڈے تے حجاب نو کو مسلط نہیں کر سکدا سانو قید کر دیتا گیا ہے گھراں دے اندر بٹھا کے سانو قید کر دیتا گیا ہے پروانے و قرآن دیو اے نہ کسے مولوی دی گل ہے نہ کسے بڑے وڈیرے دی گل ہے نہ کسے سردار دی گل ہے نہ کسے چودھری دی گل ہے اے گل کیتی ہے رحمان دی گل ہے اے تے عرشاں دے خالق و مالک دے آرڈر نے آواز ہوندی ہے گل پردے دی سنا دیوا پردہ کرنا ہی پردہ کریں گی تے جنتاں وچ جائے گی بے پردہ رہے گی تے یاد رکھی نہ رب نو تیریاں نمازاں دی لوڑ ہے نہ رب نو تیریاں عبادتاں دی لوڑ ہے ابو داؤد دی روایت ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میرے آقا فرماندے نے اللہ اس عورت دی نماز قبول کوئی نہیں جے کر دے جس عورت تے پردہ فرض ہو جاتے وہ بے پردہ رہے او دی عبادت او دی نماز قبول کوئی نہیں جے اللہ نو دیاں عبادتاں دی لوڑ کوئی نہیں جے پروانے و قرآن دے و قرآن سن لو آواز ہوندی ہے مولا فرماندے نے فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء پلے بن لو اور تسی بھی پیغام لے جاؤ
دوستو جناب ایک شادی دا موقع سی، ایک شادی دا موقع اگلے دن ولیمہ ہے، اللہ ولیمے والے دن میرے پیغمبر علیہ السلام دے کول حضرت جناب فاروق اعظم آئے تے آکے آندے نے سونیا امت دی غیرت گوارا کوئی نہیں کردی، میرا جی کردا ہے تسی اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو حکم دے دیو کہ او پردہ کیتا کرن، اپنے آپ نو پردے اندر رکھیا کرن تے میں قربان جاوا اللہ تیری قدرتا تو کڈا قدردان ہے، اللہ جناب عمر دی رائے دی قدر کر دینے پہ فرمایا جبریل نو حکم دیتا، جبریل جی رب جلیل فرمایا جلدی کر آسمان تو جبریل آ گیا، ایک قرآن دا پیغام لے کے آ گیا، ایک آرڈر لے کے آ گیا، فرمایا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین۔ آج قرآن دا رب نے سینے ٹھار لے آجے، اپنے گلے کے اندر ٹھنڈ پیدا کر لے آجے، اللہ سردی تے اکئی واپس مڑ پئی ہوتی ہے، تیار کر لے آجے، ذرا غور کر لے آجے۔ بارش ہوندی ہے پئی تے انشاءاللہ اے جڑا مارچ کٹ دیا نے پئیاں عورت مارچ اے بارش کی وجہ تو ذلیل ہون گیا انشاءاللہ، اے بارش ادھر بھی ہوئے گی تے چنگی ہوئے گی انشاءاللہ، اے ذلیل ہو گیا رسوا ہو گیا، کیونکہ جڑا فحاشی پھیلان دی کوشش کرے اللہ میں دعا کرنا اے جمعہ دا دورانیہ میں منبر تے کھڑا ہو کے دعا کرنا شاوالیا اے میرے خالقہ تے مالکہ اللہ اے تیریاں عورتاں فحاشی پھیلان دی کوشش پیاں کر دیا نے، اے بے پردگی نو عام کرن دی کوشش پیاں کر دیا نے، ربا ایدہ دیا ساریاں سازشاں نو ناکام کر دے، اللہ اینا دے سارے بلے نالو ناکام کر دے وی، اسلام نو غالب کر دے وی، اور اللہ پردے نو غالب کر دے وی، تاکہ اینا دے منہ بند ہو جان، تاکہ اینا دے منہ دے ٹھپا لگ جائے، اور اینا نو پتہ چل جائے کہ اسلام اندر عزت آنے، اینا نو پتہ لگ جائے پردے اندر عزت آنے، اور میں دوسرا جواب دے لگا مولویہ میرے گھراں وچ رہو، گھراں وچ اقرار پاؤ، گھروں باہر نہ نکلو، کلیاں نہ نکلو، مجبوری ہوئے تے پھر نکلو، اینا مولویاں دا قصور ہے، اینا مولویاں اے جناب جی دا جی کردا ہے، اے بیویاں ایتھے جناب میڈیا تے بیٹھ کے علماء دی توہین کر چھڈیاں نے، جنہاں دی تو ٹویلی اوقات نہیں، اے گندیاں قسم دیاں عورتاں، اے غلیظ قسم دیاں عورتاں، جنہاں تے مومن بھی لعنتاں بھیج دینے، جنہاں تے فرشتے بھی لعنتاں بھیج دینے، جنہاں تے سارا جہان ہی لعنتاں بھیجدا ہے، اور علماء نو گھر کر دیا نے، اے جی مولوی آندے نے گھراں وچ ٹکیاں رہو، اور مولوی نہیں آندے، مولوی وہی آندے نے جو رب رحمان آندا ہے، جو اللہ دا آرڈر ہوئے، گھراں وچ ٹکیاں رہو، اے تے قرآن وچ آیا آوازوں اس بارہ بھائیاں نے کہ سورت احزاب کے کردہ کے ترجمے والا قرآن کھول لیا دے تے سپارے دا ابتدائی مقام دے، اللہ فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ
قرآن تے چڑھایا جاتا ہے، غلاف یہ
الذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اور قیمتی عمارت ایک ہی ہے جنوں بیت اللہ آندے نے تے بیت اللہ اتے غلاف چڑھایا جاندا ہے۔ بیت اللہ اتے غلاف چڑھایا جاندا ہے۔ نی میری مائیں تے بہنے، نی میری مائیں تے بہنے دھیان تے کرنا، میں تینوں پیغام دینا چاہنا، رب نے تینوں قیمتی بنایا، رب نے تینوں تیری ویلیو بنائی ہے، رب نے تینوں عزت دیتی ہے، رب نے تینوں عصمت دیتی ہے، رب نے تینوں گھر دی ملکہ بنایا ہے، رب نے تینوں ایک مقام دیتا ہے، رب نے تینوں نفیس بنایا، تائیں تے حکم دیتا ہے کہ پردہ کرے اگر، تائیں تے تینوں حکم دیتا ہے۔ اور یار میں تے کہا کرنا وا، میرے پیغمبر نے فرمایا جیڑی عورت جدو گھروں نکلتی ہے بناؤ سنگار کر کے نکلتی ہے، ہر عورت دے نال ایک شیطان ہوندا ہے، او شیطان لوکاں نوں مائل کردا ہے، او دے ول مائل کردا ہے۔ اللہ کے دوجے پاسے او عورت ہے جیڑی جناب اپنے آپ نوں پردے اندر رکھ کے اپنے آپ نوں پردے چ ڈھانپ کے تے مجبوری دی حالت وچ نکلدی ہے، کدی کتے ویلا بن جائے مجبوری دی حالت وچ نکلدی ہے۔ میں تے آنا خدا دی قسم ہے اونوں تے رب دے فرشتے بھی سلام کردے ہون گے۔ اوے اونے رب رسول دی گل مننی ہے، اللہ اونوں رب دے فرشتے بھی سلام کردے ہون گے۔ او کڈی عظمت والی ہوے گی اور او کڈے مقام والی ہوے گی، او دی حفاظت رحمان کردا ہے۔ پر پردہ شرعی طریقے دے مطابق ہوئے، پردہ شرعی طریقے دے مطابق ہوئے، اے نہیں پردہ بھی کیتا ہے تے خوبصورت کیتا ہے، برقع پایا تے تاں خوبصورت پایا، چہرے تے حجاب کیتا ہے تے تاں جناب خوبصورت کیتا ہے، لباس پایا وہ بھی خوبصورت پایا ہے۔ اللہ کو جڑا پردہ کیتا ہے اونوں نہیں پردے دی لوڑ ہے، اونوں نہیں پردے دی ضرورت ہے۔ جویں دا اج کل دا پردہ چلدا پیا، ماؤ بہنوں اور ویرو ساتھیو دوستو بھائیو سنیا دے ذرا، فرمایا جیڑی عورت ایویں دا پردہ کردی ہے کہ پردہ کرن دے باوجود پردہ کوئی نہیں، اونوں پردے دی پھر بھی لوڑ ہے۔ اونے لباس پایا تے تنگ قسم دا لباس پایا، ٹیٹ قسم دا لباس پایا، جسم دا ایک ایک حصہ واضح ہوندا ہے پیا، جسم دا ایک ایک عضو واضح ہوندا ہے پیا۔ میرے آقا فرماندے نے ایسی عورت جیڑی بناؤ سنگار کر کے گھروں باہر نکلدی ہے، جدوں نکلدی ہے لوگ دے ول ویندے نے، لوکاں دی توجہ دا مرکز بندی ہے، اپنے سر سے چوڑا بنا لیندی ہے، بڑی ٹہل ٹہل کے چلدی ہے۔ فرمایا قیامت والے دن اللہ ایسی عورت نو جنت اندر داخل نہیں کرے گا۔ اگلی گل سنیا جنت اندر داخل نہیں کرے گا، مشکات کی روایت ہے، میرے آقا فرماندے نے جنت وچ جانا تے دور دی گل ہے، او جنت جدیاں خوشبوواں دور دور تک پھیلیاں ہونگیاں، اللہ ایسی بدبخت عورت نو جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا۔ ایسی عورت نو اللہ جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا۔ تے پردہ کرنا کیویں ہے انہیں میں یہ دسن لگا، ادھر میرے بغیر خیر ذرا اللہ پردہ کیویں نہ کرنا، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے آپ دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
لکھیا میں تے پڑھدا سابیاں سیدہ فاطمہ جدوں کتے گھروں نکلدیاں نے اپنے آپ دے ایڈی چادر لٹکا کے نکلدیاں نے حتی اللہ فرمایا ایڈی لمبی چادر ہوندی ہے کہ زمین تے رولدی ہوندی ہے اور کسی نے آکھیا فاطمہ نبی دی بیٹی فاطمہ کی گل ہے ایڈی لمبی چادر لے کے نکلنی ہے گل کی ہے کہ فاطمہ آندیاں نے میں محمد دی بیٹی ہاں صلی اللہ علیہ وسلم میں محمد دی بیٹی ہاں تے میں نہیں چاہتی میرے جسم تے نظر پینا تے دور دی گل ہے کوئی میرے قدماں تے بھی نظر پا سکے میں یہ بھی نہیں پسند کرتی کہ میرے قدماں دے نشاناں بھی کوئی دیکھ سکے جویں جویں چادر رولدی ہوندی ہے قدماں دے نشان مکدے جاندے نے جویں جویں چادر رولدی ہوندی ہے اوویں اوویں قدماں دے نشان مکدے جاندے نے او خدا دا نام جے اپنے گھراں وچ ایویں دا پردہ کراؤ اللہ ذوالجلال دی قسم ہے اللہ ذوالجلال دی قسم ہے جڑا بندہ پردے دا آرڈر نہیں کرتا او دی بیٹی پردہ نہیں کرتی پئی او دی بیوی پردہ نہیں پئی کرتی او دی والدہ پردہ نہیں پئی کرتی او انہاں نوں پردے دا آرڈر بھی نہیں دیندا میرے آقا فرماندے نے ایسا بندہ دیوس ہے اس گل دا تے تانوں اگے بھی پتہ ہے پر اگلی گل جڑی میں دسنی چاہنا جیڑا دیوس بندہ ہے اللہ اونوں بھی جنت دا داخلہ عطا کرن گے اوے او جنت چ نہیں جا سکدا جیڑا دیوس بندہ ہے اوے او بھی جنت چ نہیں جا سکدا اللہ اس واسطے پردے دا آرڈر دیو اور بچاؤ ایسے فتنیاں تو جڑا فتنہ تم نصاب پیدا ہو رہا ہے جڑا میرے ملک دی اندر فتنہ فحاشی دا پیدا ہو رہا ہے اس فتنے دا مقصد یہ ہے کہ جڑیاں ساڈیاں تواڈیاں دھیاں بہناں گھراں وچ محفوظ بیٹھیاں نے انہاں نوں باہر کڈنا مقصد ہے انہاں نوں بے پردہ کرنا مقصد ہے اللہ میں صدقے جاواں قربان جاواں ایک عورت آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام میرے آقا دے کول آ گئی کہ آ کے پتہ جے کی آندی ہے سونیا میں دور دراز تو چل کے آؤنی ہاں میری چادر تھلے رڑدی آندی ہے میری چادر تھلے ربڑدی آندی ہے کہ چادر ناپاک ہو جاندی ہے تھلے گندی جگہ بھی ہوندی ہے سونیا جے تسی اجازت دیو تے میں اپنی چادر نو تھلے چھوٹا کر لواں ہائے ہائے لوگو اسلام دے اندر عورت دے پیراں تے جُتی تے بھی غیر محرم دی نظر نہیں پینی چاہیے اسلام دے اندر عورت دے جُتی تے بھی نظر نہیں پینی چاہیے اور شیطان بڑا بے ایمان ہے شیطان بڑا لعنتی ہے فرمایا آندی ہے میں تھلے چادر چھوٹی کر لواں تے میرے آقا فرماندے نے بی بی گل سننا کہ آ تیرے رستے اندر گندے راہ دے بعد صاف رستہ بھی ہوندا ہے جی سونیا ضرور ہوندا ہے فرمایا جدو تو گندے راہ دے بعد صاف رستے چوں لنگنی ہے تے اللہ تیری چادر نوں پاک کر دیندے اللہ تیری چادر نوں پاک کر دیندے نے اٹا اللہ پر اینوں کٹنا اینوں تھلیو چھوٹا کرنا نہیں کرنا اٹا اللہ دنیا جہان دے لوگو مضمون بڑا طویل ہے پر وقت اجازت نہیں پیا دیتا سیدہ فاطمہ بیمار ہو گئیاں میرے آقا تیمارداری واسطے آئے دروازے تے دستک دیتی ہے اندروں سیدہ فاطمہ بولیاں کون ہے فرمایا تیرے بابا محمد آئے نے صلی اللہ علیہ وسلم ابو جی
तुसी कल्ले ही हो नहीं बेटा मेरे नाल होर भी सहाबा ने बाबा अप्पू जी मेरे को एडा कपड़ा कोई नहीं कि मैं जिदे नाल पर्दा कर लवां जिदे नाल मैं अपने आप को काम सका फरमाया जो मेरे पैगंबर ने अपने मोटे को का नबूवत वाली कमली ला के ते फातिमा पर सुती है फरमाया बेटे ऐदे नाल पर्दा कर ले ऐदे नाल पर्दा कर ले ताकि मेरे नाल जेड़े सहाबा आए ने ओ भी आके तीमारदारियां कर ले और दुनिया वाले इस्लाम के अंदर औरत नू इस्लाम महफूज कीता गया है आखिरी गल सुन ला ते बात मुकावी है सैयदा फातिमा आखिरी वेला है जनाब हजरत जनाब अली मुर्तजा नु फरमांदियां ने प्यारे अली जी जदों मैं फौत हो जावां ते मेरे जिस्म से नवा कपड़ा ना पाया जे पुराना कपड़ा पा के ढांप दिया जे ते मेरा जनाजा रात की तरीकी जे उठाया जे क्योंकि फातिमा नहीं जानती कि फातिमा दे कफन ते भी किसे गैर महरम दी निगाह पैदा है ए इस्लाम के अंदर औरत नु तहफ़्फ़ुज़ कीता गया पर्दा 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 ना कर दियो अपने घरों के अंदर